بنی اسرائیل دی عورت کھانا کھا لگی، نالو دا بچہ سی، نالو دا بچہ سی، کھانا کھا کے کھانا اتاریا، لقمہ اتاریا تے منہ تے لگی پان تے ایک فقیر آ گیا، فقیر آ گیا، انہیں وہ روٹی جڑی سی نا فقیر نو دے دیتی، بھکھی بچے نو نال لے آتے، جنگل تے لکڑیاں کٹن تر گئی، بچے نو ایک جگہ بٹھایا تے بھیڑیے نے بچہ چک لیا، بچہ چک کے تے لے گیا، ماں بھیڑی دے پیچھے دوڑ رہی ہے، ماں بھیڑی دے پیچھے دوڑ رہی ہے کہ میرا بچہ چک کے لے گیا ہوں، بھیڑی نے چکیا ہے تو بچہ بچ سکتا ہے۔ اللہ تعالیٰ نے جبرائیل نے فرمایا جبرائیل جلدی کر، وہ بچہ چھڑا کے تو ماں نو دے گیا، جبرائیل نے بچہ چکیا، بھیڑیے کل پکڑیا، تو ماں نو دے کے فرمایا اللہ دیئے بندیے کیا اس لقمے دے بدلے ایس لقمے تے خوش ہے؟ جرہ اللہ دی رات لقمہ دیتا ہی وہ دے بدلے ایس لقمے تے خوش ہے؟ اللہ نے تینوں جنت عطا فرما دیتی، اللہ نے تینوں جنت عطا فرما دیتی۔ میرے مصطفیٰ کریم دے دیوانے ہو، میرے آقا بیٹھے ہوئے نا، میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے، ایک غریب سی آبی، بڑا غریب سی آبی سرکار دی بارگاہ تے آیا، میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے نا کول بلا کے نا فرمایا اے میرے غلام دس زندگی کیسی بھی گزرتی ہے؟ غریبان دے زندگی دے جڑے دن نے نا بھی روک روک کے چل دیں، کدے صبح نہیں کدے شامی نہیں، سوچے ہی نہیں مکنیاں اے کی ہوئے گا او کی ہوئے گا، بندہ اپنی سوچ دے اندر مگر رہندہ یار وہ دے کل منگے تو وہ کہے گا، وہ دے کل منگے تو وہ کہے گا، پھر یعنی وقت بھی روک روک کے چلتا غریب۔ عرض کردہ اللہ دے رسول جوں پیدا ہویا غریبی بیکھی، بڑی غریبی بیکھی ہے۔ حالان صحابی حضور نہ گلنا پہ کردہ سی تے انی دیر نونا جبرائیل آگئے، جبرائیل نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے سلام عرض کیتا تے سلام تو بعد پیغام عرض کیتا کا اللہ تعالیٰ فرما رہے ہیں اے نوجوان کل ظہر تک زندہ رہے گا، کل ظہر ویلے دی موت ہو جانی، فوت ہو جائے گا ظہر تک۔ میرے کریم پلج پالا کا دیا کھاتوں اتھرو آگے، وہ نبیوں میں رحمتی لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا۔ میرے کریم پلج پالا کنے اس صحابی نو دسیا نہیں، اپنے غلام نو دسیا نہیں، میرے آقا نے فرمایا میرے غلام دس زندگی دے اندر کوئی حسرت ہے ہی تے دسنا، تیرے کوئی خواہش کوئی حسرت کوئی چاہت، اے عرض کردہ سونے ہو غریبہ دیا کدیا چاہتا ہوں دیا، غریبہ دیا کدیا حسرتہ ہوں دیا نے۔ آقا اگر تو سب پوچھ لیا ہے دو حسرتانے، دو حسرتانے، یا رسول اللہ پہلی حسرت دے بے کہ ساری زندگی میں مٹھا نہیں کھا سکیا، ساری زندگی مٹھا نہیں کھا سکیا، تو دوسری حسرت دے بے کہ میں جوانا، میں کہنا کہ میری بھی کوئی شریک حیات ہو گئے، لوگ کی راتی سکتے اور میں تے میری بیوی تو وڈے تے درود پڑھ دے ہوئی، اسی اللہ دا قرآن پڑھ دے ہوئی، اللہ دا شکر ادا کر دے ہوئی، دو حسرتانے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اسے وقت ہی بلال نے بھیجا جلدی دینال ابو بکر اور حضرت عثمان غنی تو مولا علی نو بلا کر لیا، تینے صحابہ آگئے، انہوں نے فرمایا ایک تو صحابی دی ڈیوٹی لگائی، جناب عثمان غنی نے فرمایا کہ تو حلوہ تیار کر جڑا کدے کسی نہ بنایا ہوئے، جناب ابو بکر صدیق تو مولا علی نے فرمایا کہ تسی نہ دے جہید اسمان لے کے آؤ، میں تیری کوئی رشتہ دار کوئی ہے بے، تیری ہم عمر لڑکی، کہا لگا یا رسول اللہ چاچے دی بیٹی ہے لیکن میں ماڑا ماں، وہ امیر نے تے بلانا کبانا نہیں ہے،
کدی بلایا کوایا انہاں نہیں، فرمایا جائے دے چاچی نو بلا کے لے آؤ. چاچا فرمایا محمد نے تیری بیٹی دا رشتہ ایدے نال کر دیتا تے آج ہی نکاح تے آج ہی رخصتی ہونی ہے. آج ہی نکاح ہونا ہے آج ہی رخصتی ہونی ہے. ایک صحابی دے 2 مکان تھا، فرمایا تیرا ایک مکان خالی ہے تو انہوں دینا ہے. اس مکان تے سامان رکھیا، بستر ہر چیز تیار ہو گئی. اللہ اکبر، شادی ہو گئی. دونوں میاں بی بی اپنے گھر دے اندر تر گئے. صبح فجر ویلے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو بلایا، فرمایا تو نہ ظہر ویلے ایس کار دے کول چکر لگانا ہے. ایس کار دے کیونکہ ظہر تک دا ٹائم دیسا ہے سی نا جبرائیل نے، ایس کار دے کول چکر لگانا ہے تے چکر لگا کے تے اگر رون دی آواز آئے تو منو دسنا ہے، جو بھی معاملات ہوئے تو منو دسنا ہے. اللہ اکبر. صحابی گئے، وہ چکر لگا رہے ہیں، اندر رون دی آواز نہیں آ رہی، یعنی کہ اچھیاں آواز آ رہی ہیں، خوشی تھے تاثرات آ رہے ہیں. عصر دی نماز ویلے اس صحابی جدوں سرکار دی بارگاہ تے پہنچے نا، سرکار نے فرمایا ہاں کی یا رسول اللہ، کوئی ایسا کام نہیں، کوئی رون دی آواز نہیں آئی، میں نماز پڑھنا آ گیا. میرے کریم پلج پالا کا صلی اللہ علیہ وسلم نے سر سجدے وچ رکھیا. فرمایا یا اللہ جبرائیل فرشتیاں دا سردار کہہ کے گیا سی اس نوجوان دی زندگی کل ظہر تک سی. یا اللہ تیرے فرشتے نے میں نو پیغام دیتا بگی دے ذریعے، لیکن اثر ہو گئی ہے، بندہ فوت نہیں ہویا، بندہ فوت نہیں ہویا. رب ذوالجلال نے فرمایا جبرائیل اے میرے حبیب دراصل گل لے میں رب پروردگار اے جدو رات نو میاں بیوی بیٹھے نے، او لذیذ کھانا، او مٹھا کھانا، حلوہ، او جدو انہاں دے سامنے آیا انہیں اپنی بیوی نو کیا خدا دیئے بندیے میرے وقت انہیں کافی ہیں کہ تیرے جے نیک شریک حیات میری بیوی بن گئی. اللہ تو آ گئی یہ کھانے بڑے ملن گے. اتنی دیر نو باہر دروازے تے دستک ہو گئی، فقیر آ گیا منگن آلا. انہیں کیا اگر تو اجازت نہیں ہے اے کھانا فقیر نو دے دے وا. انہیں کھانا چکیا ہے سارا فقیر نو دے دیتا. وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. کھانا دیتا ہے. فقیر نے 2 دعاواں کیتی ہیں، اللہ تو انو صاحب اولاد کرے، تواڈی زندگی نو دوبالا کرے، خوشیاں بڑھائے. مینو رب ذوالجلال نے فرمایا سونیا مینو اپنی عزت و جلال دی قسم ہے، لوہے محفوظ تے لکھی تقدیر مٹا کے موت تو خارج کر کے انہاں دی زندگی لکھ دیتی ہے. انہاں دی زندگی لکھ دیتی ہے. یعنی ایک طاقت ہے اللہ دی راہ دے دین دی، اللہ دی راہ دے دین دی ایک طاقت ہے. میرے مصطفیٰ کریم دے دیوانے ہو آئے ہائے. آخر تے ایک گل میں موسیٰ علیہ السلام دی پڑھی ہے تو انہوں بڑی ایمان اپنا ایمان افروز ہے. حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر فرعون دا ایک حواری سی. فرعون دا کدا فرعون دا، فرعون نو خدا مندا سی، فرعون نو خدا مندا سی. سارے غرق ہوئے وہ بندہ نہیں غرق ہویا. وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، سارے غرق ہو گئے، سارے وہ دی آل بھی غرق ہو گئی، لیکن وہ بندہ بچ گیا. کنج بچیا؟ وہ بندہ نکال سی. وہ بندہ کی سی؟ نکال سی، یعنی نکلاں بڑیاں اتاردا سی، نکلاں اتارن دا ماسٹر سی. بندیاں نے رل کے نا انہوں کیا موسیٰ علیہ السلام دی نکل نہیں اتاردا. حضرت موسیٰ کریم دی نکل اتار کیا لگا اچھا کام تے بڑھا ہے تو منو تھوڑا ٹائم دو میں انہاں ورگیاں زلفاں رکھ لواں، داڑھی بنا لواں تے جیندا چولا پاندے نوں جدا میں کپڑے پا لواں، منو تھوڑا ٹائم دو. وہ مہینے 2-3 لگے انہیں زلفاں رکھ لئیاں، داڑھی انج بنا لئی، اسی طرح دا حلیہ بنا لیا. ہاتھ وچ انہیں چھڑی پکڑ لئی، چھڑی پکڑ لئی تے جس وقت
وہ موسیٰ علیہ السلام جس طرح تقریر کر دے سن نا تھلے بندے بیٹھے ہوندے سن تے آپ ایک پہاڑ دے ٹیلے تے چڑھ کے تقریر کر دے اسی طرح انہیں تقریر کرنی شروع کر دیتی. اللہ تعالیٰ نے فرمایا جبرائیل سارے غرق کرنے نے انہوں بچانا ہے. اگر تو گل سمجھے تو میرے نا سارے غرق کرنے نے انہوں بچانا ہے. عرض کی یا اللہ کافر ہے تینوں نہیں مندہ فرمایا بے شک کافر ہے میں او دی کافری نہیں پہ بیندہ او دا حلیہ پہ بیندہ میں او دیاں ادامہ پہ بیندہ اس وقت او دی ادا میرے کلیم ورگی ہے او دا بولنا میرے کلیم ورگ ہے او دا چلنا میرے کلیم ورگ ہے او دا بیٹھنا میرے کلیم ورگ ہے او دا گفتگو کرنا میرے کلیم ورگ ہے. او مسلمانہ توجہ تیرے واسطے وے موسیٰ علیہ السلام دے دور اندر فرعون دے منن والا نقل موسیٰ نبی دی اتارے اللہ جنتی بنا دیندہ ہے تو مصطفیٰ دا غلام ہو کے مصطفیٰ دی نقل اتارے گا مصطفیٰ جیسی داڑھی رکھ لے گا مصطفیٰ جیسی نمازہ پڑھے گا مصطفیٰ جیسا روزہ رکھے گا مصطفیٰ کریم جیسی ادامہ اختیار کرے گا تو ہی بخش کر دے گا. اور تاریخ نے دسیا کہ جنہ مصطفیٰ دیاں اداوانوں اپنایا پھر لوکاں دسیا زمانے دیاں کھانے ویکھیا کہ جدوں او مرد مجاہد جدوں واز بے تقریر کردہ سی نا تے امیر المجاہدین لگدا سی تے جدوں مرد کلندر دا جنازہ اٹھیا پھر امیر المومنین لگدا سی. ایک تاریخ نے دسیا ونڈ کر کے دسی کہ حضور دا سچا غلام جد نوکری کر دے تے قدرہ انج بندیاں نے. تو آئیو نہ درتے کیوں بد نصیبہ ہزارہ غماں تو بچاؤ دے محمد اے ساڈا یقینے تے پختہ یقینے غریباں نو گل نال لاؤ دے محمد.